لکھیا سی تو لے کر کے آئیے توجہ کرنا غور کر دیا جانا میں جنہ باتاں دا ذکر کر رہا ہوں حضرات دی وقارے کون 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 ہے میرے پیغمبر علیہ السلام دنیا تے آ گئے دنیا تے تشریف لے کر کے آئے نے اور ویرے آ کے اللہ پاک نے سونے محبوب دی وجہ کر کے بڑے بڑے بڑیاں لوگاں جڑے گمراہیاں دے اندر مبتلا سن جڑیاں ضلالتاں دے اندر مبتلا سن تے میرے نبی دی وجہ کر کے اللہ پاک نے ہدایت دیتی ہے اللہ پاک نے مسلماناں دے مومنہ دیتے جڑا احسان کیتا ہے توجہ کرنا اللہ پاک فرما رہے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِنْ أَنفُسِهِمْ اللہ پاک نے فرمایا لوگو میں تواڈے تے احسان کر چڑھیا ہے کعبہ احسان ہویا ہے تواڈے درمیان اندر ایک نبی بنا کے بھیجیا گئے وہی نبی بیک بنا کے بھیجیا گئے جڑا ساڑے قرآن دیاں ایتا پڑھ پڑھ کے تیتوانوں سدھے راستے لائی جا رہی آگے ساڑے قرآن دیاں ایتا دیاں تلاوتہ کر کے تیتوانوں مسائل سمجھائی جا رہی ہے قرآن دی تعلیم دے جا رہی ہے حدیث پاک دی تعلیم دے جا رہی ہے جہنم دے راستے تو ہٹا کے جنت دے راستے اندر پائی جا رہی آگے لوگو میرا نبی پاک نا قرآن پاک پڑھ پڑھ کے تی لوگاں نو دسیا گئے اور لوگوں بیٹی دے حقوق کیے میرے نبی دے آن تو پہلا اور بیٹیاں نو زندہ دفن کیتا جاندہ سی بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ سی اور بیٹیاں والے ہو تسی جان دیو نا پچھلے دنوں دے اندر ایک بد بخت ہے انہیں اپنی بیٹی پیدا ہوئی ہے کر دے اندر اس بیٹی نو اس بد بخت نے 5 پیر مار کے تی دنیا تو جدا کر چڑھیا گئے میں تی اس دور نو رونما اس دور نو کون ہوئے گا آج بھی بد بخت جدے باپ موجود نے آج دے بھی بد بخت ظالم انسان موجود نے اور جڑے بیٹیاں دا حق کھائی جا رہے نے جڑیاں بیٹیاں دے نال ظلم کری جا رہے نے اور خدارا بیٹیاں والے ہو بیٹیاں دا رحمت ہویا کر دیا نہیں بیٹیاں دے نال پیار کر بیٹیاں دی پروش کرنا پروش کر کے دی اچھا رشتہ بے کے تی رب دی رضا واسطے رشتہ کر دے دین والا بندہ لب کے اپنے نال نکاح کر دے فائدہ کی ہوئے گا کل قیامت دا دیارہ ہوئے گا جن جادو انگلیاں ملی نہیں اج نبی پاک دے نال رل کے اللہ تینو جنت عطا کر دے گا اللہ اکبر اللہ ویریا بیٹیاں دی قدر کریا کر میرے نبی تو آن تو پہلا بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ سی لوگو میرے نبی دی آن تو پہلا دنیا سورج دی پجاری سی سورج نو اپنا خدا بنائی جا رہا سا چاند نو اپنا سورج بنائی جا رہا سا میرا نبی آیا آ کر کے دسیا لوگو اے دی رب دیاں نشانیاں نے اے دوڑے خدا نہیں چھاڑ دیو انہاں نو خدا بڑھاڑا میرے نبی دے آن تو پہلا 360 بتاں دی پوجا ہویا کر دی سی تے میرے نبی نے آ کر کے لوکاں نو تبلیغ کیتی او کائنات دے لوگو چھاڑ دیو انہاں بتاں نو پوجڑا آؤ نا ایک اللہ وال آ جاؤ ایک رب وال آ جاؤ ایک سونے وال آ جاؤ اللہ پاک نا اس میں رب دی عبادت وال آؤ گے اس دی برکت دے نال اللہ پاک تانوں جنت عطا کر دے گا اللہ پاک دانو جنت دے گا اور ویریا اپنے رب نال یاریاں لگانا اپنے رب نال محبت پانا اپنے رب دے نال دوستی کرنا اپنے رب دے نال تعلق مضبوط کرنا میں دینج کبانا اکو یاری کے کلے رب والی اکو یاری کے کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہ رب دیا یاریاں سمندری دے باسیا جنہ رب
رب دیا یاریاں چھڑ دتیاں نجدیاں بادیاں بیاریاں نے جو کچھ لکھیا نصیب ساڈے وہی تو لینا کہ وہی میں لینا سدا آیا تب کلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا تیریاں میریاں آکڑا کس کارے تو بھی ڈے جانا میں بھی ڈے جانا اس واسطے ویرا اپنے رب دے نال تعلق مضبوط کرے اپنے رب دے نال دوستیاں لگانا اپنے رب نال محبت کرنا اپنے رب دے نال جڑ جا اللہ پاک تینوں ضائع نہیں ہون دے گا میرا رب تینوں نہیں ڈھلن دے گا ویرے آنا اپنے رب والا آنا میرے نبی نو اللہ پاک نے اس دنیا دے اندر بھیجے فرمایا وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ اللہ تعالیٰ دی کتاب پڑھ کے والحکمہ لوگاں نو حکمت سنا کے لوگاں نو دسی جا رہے ہیں وہ لوگوں رد راستے تے آ جاؤ نا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ پاک نے میرے نبی دے آن تو پہلا ہر طرف اندھیرا چھایا آیا سی جدو میرا نبی آیا ہے اندھیرے دی جگہ تے روشنیاں پھیل گئی نے میرا نبی آگے آگے وہ سنیو میرا محبوب آگے آگے تے لوگاں نو تبلیغاں کیتیاں لوگاں نو دین سنایا لوگاں نو دین دیاں گلاں سنائیاں لوگاں میرے نبی دیاں گلاں تے عمل کیتا تے عمل پیرا ہو گئے تے اللہ پاک دے سیدھے راستے تے آ گئے اللہ پاک دے صراط مستقیم والے راستے تے آ گئے اہدنا الصراط المستقیم والے راستے تے آ گئے اللہ پاک دے او جنہ رب دے راستے تے ٹر گئے نی انہاں واسطے اللہ نے انعام بھی بنائے نی انعام کی نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ آؤ نا میرے محترم بھائیو سیدھے راستے تے چلو گے اللہ پاک کامیابیاں دا کر دے گا میرا مالک کامرانیاں دا کر دے گا اپنے رب نال چھڑ جا میرے نبی دی غلامی اختیار کر تے رب دا فرما بردار بن جا اللہ تینو دنیا دے اندر عزت عطا کرے گا کل قیامت والے دن بھی اللہ سونے نبی دی شفاعت دا حقدار بنا کے تی تینو جنت دا وارث بنا دے گا آؤ اپنے رب نال جڑ جاؤ اپنے رب دے نال یاریاں لگا لو اللہ دنیا بھی بہتر بنائے گا وہ میرا مالک آخرت بھی بہتر بنا دے گا قبر چاہتے ہو ساڑی قبر سدھر جائے چاہتے ہو آخرت بہترین بن جائے آؤ جو نبی کہہ دے وے مان لو جو اللہ تعالیٰ حکم کر دے وہ دے حکم دے پابند ہو جاؤ اللہ دنیا بھی بہتر کر دے گا میرا مالک آخرت بھی بہتر کر دے گا دنیا بہتر بنانا چاہتے ہو آخرت بہتر بنانا چاہتے ہو اپنے رب والا جاؤ اپنے رب نال جڑ جاؤ اپنے رب نال رابطے مضبوط کر لو اللہ دنیا دے اندر بھی مالا مال کر دے گا میرا مالک آخرت والے دیہڑے بھی اللہ تہاڈی آخرت بہتر کر دے گا اللہ دے کولوں دعا ہے جو کوئی سنیا سنایا میرا مالک میرا خالق میرے سماع سن سارے نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ